یاد آؤندیاں نے وفاواں ماں دیاں، یاد آؤندیاں نے وفاواں ماں دیاں، تار دیندیاں نے دعاواں۔ اے میرے ہاتھ دے اندر سیاہ ستا ہے، میں دی قسم اٹھا کے کہنا میں سچ بول رہا جے، بھائیا بولے کھے دے اندر نہ روی، دنیا دے اتے سب تو سچی تے پکی دعا مخلصانہ دعا تیرے واسطے یا تیری ماں کر سکتی ہے یا تیرا باپ کر سکتا ہے۔ تائیں تے میں کہہ رہا تار دیندیاں نے دعاواں، میرا اندے اتے یقین اعتماد تجربہ ہے۔ میں جدوں بھی اپنے گھروں نکلنا میں اپنے والدہ دی بارگاہ دے اندر حاضر ہو کے عرض کرنا وا، امی جی میں فلاں جگہ تے حضور دا ذکر کرنے جا رہا ہاں، تے میری ماں مینوں متھے تے بوسا دے کے فرماندیاں نے بیٹا جا، میریاں دعاواں بھی تیرے نال نے، اللہ تینوں کامیابی عطا کرے گا۔ رب کعبہ دی قسم اج تک کسے میدان دے اندر ہار نہیں ملی، ہر جگہ تے اللہ نے عزتاں تے کامیابیاں عطا کیتیاں نے۔ میرا اس چیز تے یقین ہے رب دی ذات تو بعد مینوں کامیاب کرن والی میری ماں دیاں دعاواں نے۔ تائیں تے میں تانوں یہ سبق سکھا رہا، تار دیندیاں جے وفاواں ماں دیاں، تار دیندیاں نے دعاواں ماں دیاں، یاد آؤندیاں نے وفاواں، یاد آؤندیاں نے۔ رب کعبہ دی قسم ہے او پتر جڑے زندگی دے اندر اپنی ماں دی گل نہیں سن سندے، سنی ان سنی کر دیندے نے، اپنی ماں دی عزت نہیں سن کر دے۔ میں انہاں دی ماں دے فوت ہونے تو بعد انہاں نو قبر تے ٹھائی مار کے روندیاں تکیا ہے، او مینوں کہندے نے قاری صاحب بڑا پچھتاوا ہے، بڑی بھول ہو گئی ہے، اسی ماں دی خدمت نہیں کر سکے۔ قاری صاحب ہن ماں دیاں وفاواں یاد آؤندیاں نے، دل کردا ہے امی جی ایک باری دنیا تے آ جاؤ، میں تہاڈی خدمت وچ کمی نہیں آن دیاں گا۔ قبراں دے اُتے روندیاں پیا نظر آوندے نے تے رو رو کے دنیا والیاں نوں کہندے نے او دنیا والیو جنہاں دیاں ماواں زندیاں نے قدر کر لو، کیونکہ مرن تو بعد تساں کہندیاں پیا نظر آونا ہے یاد آؤندیاں نے تار دیندیاں نے دعاواں۔ حضرت ویسے کرنی حضور دے نال بڑا پیار ہے، اماں کو اجازت لئیے، امی جی میرا گزارا نہیں ہو رہا، تے ماں فرمایا پتر جا چلا جا، یہ حضور جاندیاں مل گئے تے مل لویں۔ اس وقت موبائل دور کوئی نہیں سی، بندہ کال کر کے پوچھ لویں میں آوندا پیا گھر ہے ہو یا کوئی نہ ہے، اس وقت یہ دور نہیں سی ہوندا۔ حضرت ویسے کرنی گئے نے، پاک نبی نہیں ملے، وہ رکے نہیں، انتظار نہیں کیتا، اے نہیں آکھیا ہن آدھ سر پر گیا ماں، رات رک جانا وا نبی دی زیارت کر کے جاواں گا۔ فرمایا نا نا ماں نے اجازت نہیں دیتی، یہ حضور صحابہ بھیج کے اویس کو دعا کروانے، اے مقام تام ملیا ہے، ماں دی خدمت کر دیا ہویا نبی دا دیدار نہیں کر سکے۔ میں کہ حضرت ویسے کرنی نو اے مقام ملے ہے، وہ دنیا والیاں نو کہہ رہے نے، دنیا والے تانوں ہی میں سبق دے رہا، یاد آؤندیاں نے وفاواں ماں دیاں وقت
ربك إلا إياه وبالوالدين إحسانا یاد آؤندیاں نے وفاواں یاد آؤندیاں نے وفاواں ماں دیاں تار دیندیاں جے